کسے نے پچھیا، "تیرا پورا ناں کی؟" کہندا، "سنگم مہندی۔" دس، پینا پانی؟ ایہنے جگت مارنی، میں نہیں پینا۔ استاد جی، میں دیکھی نہیں اپنی، میری شادی نہیں ہوئی وائف دی، میں ایہدے والی دی بنا دوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ ناظرین، کیسے ہیں آپ؟ کیسے ہو بھیا؟ خوبصورت ہوں۔ ہو ہو، شو کے سٹارٹ میں ہی جھوٹ، آگے کھیت سواہ برکت پڑنی ہے۔ صحیح بتاؤ، کیسے ہو؟ الحمدللہ، اچھا ہوں سر۔ ناک؟ اللہ کا بڑا ہی کرم ہے سر۔ اوہ تے مینوں پتا، بہت زیادہ ہی کرم ہے۔ ایہہ تے ایہہ وی نہیں کہہ سکدا میری نک نہیں رہندی۔ ہاں۔ او ہو۔ ادھر تے دیکھو استاد جی۔ او ہو ہو ہو۔ آہ گٹاں لکوئیاں ایہنے عینک لا۔ او میرے مولا۔ عینک نہیں، کتے کجل پایا، اوہ پھیل گیا۔ ایہہ کسے تے نا اپنی نظر پواؤن دی کوشش کر رہے۔ استاد جی، ایداں لگن ڈیا چولہے تے دوربین پئی، ویکھو تسی۔ ہنسا دیا نا تمہیں۔ یہ لڑکا بہت سنجیدہ ہے۔ ہاں، صحیح بات ہے۔ یار، سنگھم بنا ہوا ہوں میں۔ کیا؟ ہاں۔ اپنی طرف سے۔ سنگھم گم۔ اوہ نہیں، سچی مچی اوہدے ورگا لگدا، اوہ جیہڑے کارٹون نہیں لگدے سنگھم، اوہ جیہڑا پولیس والا بنیا۔ نہیں، نہیں، صحیح بات ہے، سنگھم۔ نہیں، مینوں تے پیارا لگ رہیا قسم۔ اتوں بھائی سنگھم بن آیا، اوہنے فل بوٹ پائے ہوندے، ایہدی جتی پاٹی، تھلوں پانی وچ وڑدا۔ نہیں، نہیں، ایہہ پاکستان دا وجے دیوگن۔ باہر جا رہیا نا، اگوں ٹھاہ چنگ جیہی وجی، لوکی اوہنوں کہندے، "اوئے وجے دیوگن، سائیڈ تے ہو جا۔" نہیں، نہیں، ایہہ استاد جی نانا پاٹیکر دی جگہ تے نانا چاندیکر۔ ایہہ نانا پاٹیکر نہیں، ایہہ ہاں ہاں پاٹیکر۔ ہاں ہاں پاٹیکر۔ او چل یار، شو کراں دے، لاہ یار۔ یار، اوہی اوہ جیہڑا نہیں کہندا، جیہڑا کہندا، "چیٹنگ کردے سب نے۔" استاد جی، نا، پرکاش راج صاحب دی نہ گھٹاؤ تسی۔ اوہ انج دے نیں۔ کی میں گھٹا رہیا؟ تسی گھٹا نہیں ڈئے، اوہدے نال ملان ڈئے او تسی۔ لے۔ لے۔ اوہ پرکاش تم صاحب، یہ بھی چیٹنگ کرتا ہے۔ اوہ پرکاش راج توں وڈا آرٹسٹ اے۔ اوہناں دی فلم ویکھی جس چ اوہناں نوں سون نہیں دیندے۔ اوہی۔ تے اوہ رات نوں بڑے گیڑے دے نال اوپر آؤندے نیں تے اوپر آ کے دیکھدے ہر پاسے پانی تے فیر گھٹ کے تھلے آ کے۔ ہے نا؟ کہندا، "کیا رے یہ سی پی؟ تم تو ایسے سمجھ رہا ہے گاجر مولی کی طرح کاٹ دے گا۔" ہاں، نہیں، ٹھیک ہو گیا۔ اچھا، ویسے آپ سنگھم فلم میں آپ نے کام کیا ہے؟ جی، میں نے سنگھم 2 میں کیا ہے، 1 میں نہیں کیا۔ سنگھم 2 میں آپ نے کیا ہے؟ پاکستانی سنگھم؟ جی، پاکستانی سنگھم میں۔ اس میں آپ کا کیا رول ہے؟ اوئے، اجے دیوگن اڈ کے چپیڑ ماردا، ایہنوں ماردا۔ اوہ جیہڑا، ہاں۔ نہیں، نہیں یار، سنگھم ہیرو ہے۔ سنگھم 2 بن رہی ہے۔ ہمارے پاکستان کے بڑے اچھے آرٹسٹ تھے، صنم، کیا نام تھا ان کا؟ سکندر صنم صاحب۔ جی۔ سکندر صنم صاحب تھے، انہوں نے سب سے پہلے سٹارٹ کیا تھا تیرے نام پارٹ 2۔ 2، جی۔ ہاں۔ انہوں نے بنائی تھی اور وہ بہت ہٹ فلم، اس کے بعد انہوں نے اور بڑی فلمیں بنائیں۔ تو اب آپ ہیں۔ میری جو فلم سنگھم آئے گی، وہ پہلی والے کے ریکارڈ توڑ دے گی۔ ہاں جی، ہاں جی۔ کیوں، ایہدی وزنی ہونی، تسی اوہدے تے نہ رکھنا، تسی سائیڈ تے رکھنا کتے۔ استاد جی، اوہ تے افسر لگا سی نا، ایہہ سنتری دا منڈا وا۔ ایہہ اوہ فلم نہیں جیہڑی اکشے کمار دی، گبر سنگھ؟ ہاں جی، ہاں جی۔ اوہدے وچ اک ایڈا وڈا بلنڈر آ بھئی اوہ جیہڑا ڈرائیور نہیں ہوندا پولیس والا، اوہ سنیل گروور۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہنوں اینی کو عقلمند دکھاتا کہ سارے ایس پی، ڈی ایس پی اوہدے اگے پھکے کیتے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ سمجھ آ رہی نا؟ ہاں۔ تے اوہ ہی کلا عقلمند آ تے ہے وی ڈرائیور آ۔ تے اوہنوں جنون آ بھئی میں مطلب ایہہ کیس سالو کرنا۔ تے باقی جنے ٹیبلاں تے بیٹھے نیں سارے ہی ککھ نیں۔ بلکہ جیہڑا اوہ وڈا اک افسر ہوندا اینڈ تے، اوہ وی ککھ نہیں۔ ہاں جی، ہاں جی۔ اوتھے تک کہندا جی میں اک معمولی سا ڈرائیور ہوں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تے اوہ ٹائپ اک کریکٹر آ۔ ایہہ ڈرائیور دا منڈا اگوں۔ استاد جی، اوہ وقت ہن دور نہیں جدوں آسکر ملنے آ مینوں، اکیڈمی ایوارڈ ملنے آ۔ اوئے، آسکر دے کتے۔ سر، اوہدا فلم چ شاٹ تے ویکھو، جدوں ہیروئن نے انج کر کے صدقہ سٹنا نا، جیہڑی چیز نے چک کے لے کے جانا، اوہ ایہہ آ۔ جدوں ہیروئن نے صدقہ سٹنا، جیہنے سب توں پہلے جھپنا نا، اوہ اتوں ہونا۔ کیمرا مین کہہ رہیا کہ اتوں ہونا اور سٹنٹ مین نوں نہیں، توں آپ ہونا۔ تے صدقے دے اوپر آ سر وجیا ایسا بھئی صدقہ ہی کھلارتا تھلیوں۔ صدقے دا ہڈ تے ایتھے ہی کھب گیا۔ یار، صحیح گل اے۔ صدقے دے آنڈے چکے تے سیری ول جان ڈیا، کہندا، "چل بھکھ لگ۔" ایہدے چ آنڈے، صدقے، ایہہ چیزاں نہیں، ٹیکنالوجی نال فلم بنی اے، ٹیکنالوجی نال۔ صحیح گل۔ سنگھم دے ہتھ چوں انج کر کے شعاواں نکلن گیاں، اوہ دیوار تے وی چڑھ جائے گا۔ اچھا، یعنی اوہ سپائیڈر مین ٹائپ وی اے؟ ہاں جی، ہاں جی، ایہہ چ تقریباً آل ٹو آل ہیرو رکھے آ۔ ہاں جی، ہاں جی۔ آہو۔ ہلک وی اے وچ۔ نہیں، نہیں، لیول the hero نہیں اے، تہاڈے چ ای اوہ کوالٹی اے ساری۔ نہیں، نہیں، میں ای رول کرنے سر۔ اچھا، تہاڈے چ ای آ؟ جی۔ ہلک وی آ؟ ہلک پیا پیا۔ ایہنے سارے رول کرنے، اک وچ کرلا وا، اوہ وی ایہدا ای رول آ۔ نہیں، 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 اوہ جنے سپر ہیروز نیں۔ جی، جی، بھا جی، سپرمین، سپائیڈر مین۔ سپائیڈر مین، آئرن مین، آہ جیہڑے باقی گیم آف تھرونز، سادے مین، جیہڑے جنے وی مین۔ عام آدمی وی لوک وچ میں ای آں۔ توں سارے کر رہیا۔ ہاں جی، میں کیمرہ مین وی آپ ای آں۔ میں اودھر جا کے کیو کہہ کے ایدھر آ کے سین کر جاندا۔ ہاں جی۔ لوکی کہہ دیندے، "اوہ سین کر گیا۔" ایہہ ویکھنی وی ایہنے آپ ای اے کلے نے۔ ہاں، پہلے آپ ویکھنی۔ اچھا، اوہدے چ کون نیں، ڈائریکٹر کون نیں؟ ڈائریکٹر سر، میں ڈائریکٹر دے معاملے چ جدوں کوئی گل ہوندی، اودوں بہت بہت اہم گل آ اوہ۔ ڈائریکٹر کہندے پروگرام دی ماں ہوندی۔ جی، جی، اوہی میں تہاڈے اوہ کون نیں؟ اوہ میں خود، میں کہیا ایہہ کسے نوں نہیں میں دینا۔ واہ، واہ۔ کیونکہ جو نظر میں فرید صاحب آپ رکھنی اپنی، جی، جی، جی۔ اوہ دوسرا۔ جے توں پروگرام دی ماں ایں تے فیر تیری اولاد کوئی نہیں ہونی۔ اچھا، رائٹر۔ پروگرام دی ماں وی تسیں آپ او۔ جی، جی۔ ہیرو وی تسیں آپ او۔ جی، میں لکھی اے۔ جتی تے؟ نہیں جی، پیڈ تے لکھی۔ اچھا۔ چھپانی ہن بس، ہتھ سوکھا ہو۔ اوہنوں چھپا، لوکاں کولوں چھپا۔ اوہنوں چھپا لا۔ صحیح گل آ۔ جنی چھیتی ہو سکدا۔ ایہو جیہی چیز نہیں چھپدی۔ ہاں، صحیح گل آ۔ بلاک بسٹر چیزاں کدی کدی تخلیق ہوندیاں نیں۔ سوری۔ بیٹا، ایہہ بلاک پلستر آ۔ سوری جی، اس گل چ میرا اپنا وی ہاسا نکل گیا۔ فیصل دی لت تے ہویا بلاک پلستر۔ سر جی، ایہنوں مذاق نہ کریا کرو۔ ہاں جی۔ ایہہ جس تن لگے اوہی جانے، ٹھیک اے نا؟ جس ٹنگ۔ جس ٹنگ لگے۔ بلکہ جس جس ٹنگ لگے اوہی جانے۔ جس ٹنا ٹن لگے اوہی جانے۔ اچھا، تسیں کامیڈی نہ کرو کیونکہ تسیں سیریس فلم بنا رہے او۔ ہاں جی، نہیں، نہیں، وچ کامیڈی۔ کوئی تہاڈا ہیوی بائیک تے وی سین ہیگا؟ ہیوی بائیک تے وی سین آ، شپاں تے وی سین آ جیہڑے دریاواں چ چلدے آ۔ تے اوہ بائیک ہیوی اے تہاڈے کول؟ نہیں، ہلے لینی اے، ہے نہیں ہلے۔ اچھا، اوکے۔ یامے دا سلنسر کڈھایا بھا جی۔ ایہدے کول ہے 70، اوہدے سائیڈاں تے بورے مٹی دے بنھ کے ہیوی کیتی۔ کہندا ہیوی بائیک۔ اچھا، تسیں کوئی وچوں ہیلی کاپٹر والے سین لوو گے وڈے؟ سر، اوہ جیہڑے اپروں تے بساں دے اتے نسدے نیں، میٹرکس ٹائپ؟ جی، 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 بھا جی۔ اچھا، میٹرکس والے ہیرو دی وی کوالٹی۔ جی، جی، اینڈ تے اوہی سین آ کہ اوہ ولن نے مینوں گولیاں مارنیاں، اوہ پچھے نوں ہتھ کر کے نہیں اوہ ڈگ جاندے اوہ۔ اک منٹ، اوتھے فیر بغلاں چ وی کجھ لا لینا۔ کیوں تسیں دوسرے مارنے؟ نہیں، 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 نہیں۔ اچھا، املی نے وی ایہہ سین کیتا سی انج والا۔ اچھا۔ ہیرو نے گولیاں ماریاں، املی بچ گیا، آلے دوالے سارے مر گئے۔ اچھا۔ نہیں، میری واری ہلاکتاں گھٹ ای ہوئیاں، بے ہوش ہوئے سی۔ نہیں، تسیں یا تے کچھاں دا کجھ کر لینا یا فیر سین انج کرنا۔ اچھا۔ نہیں، اوہ جدوں گٹر چ ڈگے آ نا، پانی بہت سی اوتھے، انج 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 کیتا نا۔ اچھا، ہور کوئی سین دسو۔ اوہ میرا سین اک، میں بھجیا جا رہیا ہونا ٹیشن تے، گارا مینوں لگا ہونا، مینوں فیر اوتھے ددھ نال وی نوانا اوہناں نے، عوام نے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ بڑے بڑے سین۔ تے بھا جی، باہوبلی دا وی کوئی وچ، یعنی کوئی الٹرنیٹ بنایا سین ایہدے چ؟ نہیں، بس اوہ مجسمہ اوہدی اسیں کاپی کیتی آ، اوہ میرا لگنا وا وڈا جیہا۔ تیرا؟ ہاں جی، لوکاں چتر مار رہے۔ مجسمے لنگھدے ٹپدے نا۔ بالکل، ایہدا مجسمہ بننا، اوہ نہیں ویکھیا جیہڑا نواب لین آؤندا، ایہہ کیا بات ہے، مجسمہ بہت اعلیٰ بنایا بھائی۔ بھا جی، ایہناں نے انج والے سین توں اتوں بھج جانا پل توں، تھلوں بھائی گڈا ایدھر اودھر ہو جانا، تھلے ڈگ کے مر جانا۔ تھلے کل ہونا ایڈا۔ مینوں اک بندہ چاہیدا، صرف اک بندہ چاہیدا اک سین واسطے۔ تہانوں کیہڑا، کی سین آ؟ اوہ سین ہے کہ اوہ تسیں فلم ویکھی ہونی لاسٹ فائنل ڈیسٹینیشن، اوہ سریے نکل کے وچوں آر پار۔ ہاں، ہاں، ہاں۔ جی، دو۔ اوہ چاہیدا بندہ۔ اوہ کیہنے کرنا، جیہنے سریے مارنے؟ نہیں، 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 نہیں۔ اوہناں نے اگے آنا، میرے وجنے، لیکن اوہنے اگے آ کے مینوں بچانا، کیونکہ میں سپر ہیرو ہاں۔ فرید کرے گا۔ کاہدے توں؟ فرید کر لیا۔ اوہ ٹھیک آ۔ استاد جی، اوہ سریا ای انج لنگھدا، اوہ شر بندے تے سوہنے۔ یار، توں کیسریا۔ نہیں۔ کیسریا۔ اوئے، اوہ صرف فلم چ شوٹنگ آ۔ کیمرے دی صفائی آ، اوداں تے توں مر جانا اے۔ ہاں، اوہدا تاں بہت۔ کیمرے دی صفائی آ۔ استاد جی، ایہہ ٹھیک آ، جیہڑا اگے ماڑا موٹا ڈیماں جیہا کوئی ایداں دا مینوں۔ میرا کوئی دس یار، کوئی مینوں دس ایداں دا بئی پیراشوٹ تے چھال ماری پہاڑ توں۔ استاد جی، میرے حساب نال نا ہلے اوہ رائٹر نہیں پیدا ہویا، نہ اوہ ڈائریکٹر جیہڑا تہاڈے لئی لکھ سکے۔ کیوں؟ اوہناں دی سمجھ چ نہیں آنی باڈی لینگویج۔ اوہ کہندے بزرگ نیں، عمر زیادہ ہو گئی اوہناں دا، ایہہ حساب نال کہہ۔ تے کوئی بزرگی والا دے دے۔ اوہ بابو جی، لائٹ پھڑنی، ڈراؤنیاں فلماں چ نہیں جیہڑے بابو جی۔ یار تے جو لائٹ پھڑ کے تے پردیسی معلوم ہوندے۔ اوہ یار فلم دیکھی اے تسیں ناظرین، بئی ہارر مووی چ اوہ بابا ضرور ہوئے گا۔ ہاں جی، ہاں جی۔ بئی گڈی انج کر کے گئی آ اوتھے کسے جنگل چ، ہاں جی۔ یا گڈی خراب ہو گئی لنگھدیاں، تے ہن اوہناں نے اک گھر بنایا جتھے ہارر کوئی سایہ وا یا کوئی بلاواں نیں۔ اوتھے ہن گڈی خراب ہوئی آ تے اوہ جنگل بیابان، بندہ نہ پرندہ، اوتھے کوئی نہیں ہیگا۔ لیکن اوہ لالٹین والا بابا اوتھے ضرور ہوئے گا۔ اور اکو ای گل کرے، جدوں جائے گا نا اوہ انج، تے دیکھن گے گھر دے اندر کوئی ہیگا، کوئی ہے تے اوہ گھروں نہیں نکلے گا، اوہ ایدھروں آئے گا تے اکدم ڈراپ آئے گا، ڈھین، تے اوہ کہے گا، انج کر کے نا لالٹین دی روشنی چ کہے گا، "پردیسی معلوم ہوتے ہو بیٹا۔" ایہہ اوہنے لازمی کہنا، ہاں۔ "یہاں پہ تو صدیوں سے کوئی نہیں آیا، توں اوتھے کی کرن آیا؟" بئی توں کلا اوتھے ہیگا، باقی ایتھے صدیاں تے کوئی نہیں آیا۔ تیرا نہ گھر، نہ باہر، نہ ماں پیو، نہ دھی پت، اوہ لالٹین والا مینوں بنائیں۔ نہیں استاد جی، میں ڈائیلاگ چینج کر دینے آ۔ تسیں مالک دا کردار ادا کریو، میں نوکر ٹائپ ہوواں گا، تسیں مالک بنیو۔ اوہ اک منٹ، ڈائیلاگ تسیں کس طرح، آپے کس طرح چینج کر دیو گے؟ ڈائیلاگ میں چینج کراں گا نا، میں کہواں گا، "یہاں پر تو صبح شام رش لگا رہتا ہے، تمہیں تو یہاں جگہ ہی نہیں ملنی، تم کدھر آ گئے ہو اس ویرانے میں؟" تم بھی یہیں کے لگتے ہو۔ اوہ میں پہلے ای سارا کجھ دس دینا، فلم اوتھے مکا دینی کہ بھائی ایہدے اندر بلاواں ای، تسیں جانا نہ اندر، ایہناں نے تہانوں پے جانا۔ یعنی اوہناں نوں دس کے فلم شروع کرنی۔ سارا کجھ۔ ایہناں گلاں توں ای میں کہیا کوئی دنیا the writer director نہیں لکھ سکدا۔ اچھا، اوہ بابا کی کردا، میں تہانوں دسدا۔ بابا کی کردا وا، بابا، سارے بابے تے شک کر رہے ہوندے کہ آہ جو کجھ ہو رہیا نا ساڈے نال، ایہہ ایہدا کم آ، کیونکہ اوہ ہر جگہ تے نظر آؤندا وا۔ اوہ جو دیکھ رہے ہوندے نا، مطلب فلم چ باہر گئے نیں، اوہناں نوں کتوں آواز آئی آ یا کوئی چیز لنگھدی نظر آئی آ، اوہ مگر مگر گئے نیں ڈردے، اگوں اکدم بابا کھڑا، اوہ سمجھدے نیں ایہہ نیں، ہے نا؟ تے اوہ فیر بابا، اوہ سارے بابے تے شک کر رہے ہوندے۔ اینڈ تے فیر بابا دسدا کہ یہ ایک بھٹکی ہوئی آتما ہے۔ ہاں۔ صحیح گل۔ آج سے 25 سال پہلے اس گاؤں میں ایک باپ اور اس کی بیٹی رہتے تھے۔ فیر اوہ دسدا بئی بیٹی نوں ایداں کر دتا، باپ نوں، باہروں کوئی جگیردار آئے، اوہناں نے بیٹی دے نال کوئی نیکی کر دتی، باپ نوں وی مار دتا، تب سے یہ آتما ادھر گھوم رہی ہے۔ بس انج دی سٹوری بنا دیندے نیں۔ ایداں دیاں بڑیاں فلماں نیں۔ اسیں لیکن گھسی پٹی یا کسے دی کاپی نہیں، اسیں پیور فلم بنا رہے نویں۔ توں ایداں کر نا، استاد جی نوں اٹینڈ کرا کے کٹپا والا رول دے دے۔ نہیں، نہیں، استاد تے استاد جی نوں سیکیورٹی گارڈ بنا، کٹپا۔ استاد جی، استاد جی، کٹپا۔ مالک the role کرن گے، میں استاد جی دا تابعدار ہوواں گا فلم دے وچ۔ یار، تے فیر اگے چل کے نا اوہ گوبندے والا سین تے اوہ بھاجی جیہڑے وڈے دوسرے اوہ لا کے۔ اوہ بھاجی وڈے۔ کی نام اوہناں دا؟ راجیش کھنہ صاحب۔ اچھا، مالک دا کم بوٹا لاؤنا۔ ہاں جی۔ مالی دا کم بوٹا لاؤنا۔ استاد جی، نہیں، اوہ نہیں۔ جیہڑے اوہ نہیں ہیگے، اے میرے دوست لوٹ کے آئے یا کون نیں بھائی؟ راجیش کھنہ۔ ہاں جی، اوہ تسیں بننا۔ اچھا، اچھا۔ اوہ تسیں بننا وا۔ لو جی ناظرین، بجٹ کنا فلم دا؟ بجٹ تے بھائی امریکن سسٹم آ۔ اچھا، امریکن سسٹم تے فلم بن رہی۔ جنے جنے کم کرنا، وچ اپنا اپنا حصہ پاؤنا۔ Okay, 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 okay. او یار، نہیں۔ سٹوڈیو دے باہر اک گلا رکھیا، اوہدے وچ پیسے پائے۔ جنے منٹ دا تسیں رول کرنا، اونے ہزارے وچ پا دینے۔ ہاں جی، ہاں جی۔ کہ میں جی، میرے کول 2700 روپیہ ہے، میں 2 منٹ تے 3 منٹ 10 سیکنڈ the role کرنا ہے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تے ایداں نے شروع کم کیتا، سینمے چ جھولی پھیردا۔ ایہہ سارے پیسے توں اگلی فلم بناؤنی۔ او نہیں یار، استاد جی کول اوہ سین کراؤ، چادر لئی اے تے دوویں باہواں نہیں اے، اوہ ٹھاکر یہ ہاتھ مجھے دے دے۔ ہاں، اوہ وچ لازمی رکھیں۔ آہو۔ یہ ہاتھ ہم کا دے دے ٹھاکر، اوہ۔ اوکے کرو۔ فیر اوہ وی رکھیں، اوہ کر لے گا، ایہدا اوہ انتظام کر لے گا، ٹھیک۔ بسنتی دا۔ اوکے، مینوں ان کتوں کے سامنے مت ناچنا بسنتی۔ اوہ فیر نچ پیندی۔ ہاں، تے تھوڑی دیر بعد کہنا وا کہ ان کتوں کے آگے ناچو۔ آہو۔ ان کے آگے نہیں ناچنا۔ ایہہ اسیں لیکن فلم جیہڑی اے استاد جی، میرے حساب نال انگلش فلم ٹائپ بنا، جیویں اوہ فاسٹ اینڈ فیوریس آ۔ ہاں، اوہدے ٹائپ دے سین ہیگے وچ۔ ریس والا۔ کاراں والے۔ ہاں جی، ہاں جی، ریس والا سین آ بھائی۔ ریس والا۔ بڑا ریس کیتا ولن نے ہیرو نوں۔ نہیں، اوہناں نے تے بڑیاں بڑیاں وڈیاں گڈیاں، تسیں کیہڑی گڈی تے کر رہے؟ ساڈی فلم چ کیہڑے ماڑیاں گڈیاں نیں؟ 84 ماڈل مہران، گنجے ہیرو کول ہونی FX، تے میں اپنا کیری ڈبہ میرا پچھوں کٹیا، ڈالا ٹائپ بنیا استاد جی، انج ریس۔ پچھوں کٹیا۔ اوہ صبح بھائی پانی والیاں کیناں وی پئیاں ہونیاں۔ نہیں، صبح بھائی رس دین جاندا نا بیکریاں تے، اوہ فیر اچھا، اوہ اودھر لے جانا۔ شام نوں شوٹنگ آپاں کرنی اے۔ ہیرو پنڈاں چ آئس کریم وی ویچدا اودھر۔ اوہ کیری ڈبے چ تے رس ویچدا سویر نوں، رات نوں شوٹنگ کردے جا رہے تے پچھوں چور پور ڈگ رہے گڈی۔ او یار میرے مولا۔ اچھا۔ تے پھڑنا کیہنوں اوہدے چ؟ اوہدے چ ایہی تے گیم آ ساری، بینک لٹ کے آ رہے آ تے اسیں اوہناں دے مگر آں۔ ولن دے بندیاں نے بینک لٹیا، اسیں اوہناں دے مگر آں۔ اچھا، تے اوہ بینک لٹن گے تے بینک کیہڑا لٹنا؟ او یار، بلڈ بینک۔ بلڈ بینک لٹن گے۔ اچھا، لہو پین والیاں بلاواں وا۔ آہو۔ اچھا۔ اچھا، توں نا اوہ وی کریں، بلیڈ فلم ٹائپ، دو دنداں لئی۔ اوہ تے مین تھیم ای ایہہ۔ اوہ جیہڑا کالا حبشی جیہڑا ہیرو آ، بلیڈ فلم والا۔ ہاں جی سر، اوہدے دند جینوئن ہے نیں، اوہنے تاں چڑھایا۔ ایہہ مین تھیم آ۔ ہن جدوں ایتھوں چل جانا تھلے کر کے شوٹ اک دو سین کرنے آ۔ ہاں جی۔ ہاں۔ ایہہ گھر جیہدے کول ایہنے ڈراؤنا ہوندا نا، دند تھلے کر کے اوہنے آ کر لیندا۔ اوہ سوالو والا وی۔ اچھا، اک استاد جی مینوں ہور لوڑ آ وچ، ہن سببی گل ٹر پئی اے تے درمیان دے وچ اک آئٹم سانگ واسطے نا کوئی کڑی چاہیدی اے۔ تے رولا ای کوئی نہیں۔ اچھا جی۔ ہاں، لو، دس۔ آ جائے گی۔ اوہدا وی دھیان کریو، کیہدے کولوں آؤنی۔ آ جائے گی، آ جائے گی، نو پرابلم۔ ٹھیک ہو گیا۔ میں تینوں اک گیٹ اپ والا دیاں گا، توں ایہنوں ایداں دی کڑی بنا دے گا، تینوں لگے گا ای نہیں کہ بئی ایہہ منڈا وا۔ اوہ کون اے گیٹ اپ؟ تہاڈے کول منڈا؟ گیٹ اپ والا ہیگا میرے کول اک۔ تہاڈی ٹیم چ نہیں کوئی ایسا بندہ جیہڑا لیا کے آئٹم گرل پیش کر دیوے، گانا اک ادھا کر؟ ہے منڈا اک دانش ناں دا۔ اوہ تے یار، اوہ بندے جو بندہ وا کوئی۔ اوہنے اپنے ورگی لے آؤنی۔ تے ایہدے چ استاد جی اوہ پرانی فلماں والا جیہڑا، "وے میری توں عزت"، اوہ نہیں، اوہ نہیں کرنا۔ نہیں، نہیں، نواں کم کرنا۔ نواں کم۔ نہیں، نہیں، اوہ اک وچ ٹرینڈ ہونا چاہیدا، یعنی اوہ فاسٹ اینڈ فیوریس دے ہیرو نوں کہہ رہے کہ "وے میری عزت نوں توں ہتھ پایا"، اوہ کہندا، "وائی there was what?" ہاں، ایہہ کمبینیشن۔ کمبینیشن کرو استاد۔ اگلی فلم چ ایہہ کر لاں۔ کمبینیشن کر۔ اچھا، ہن توں فلم سنگھم توں شروع ہوئی آ، ایہدے چ سارے ای تھوڑے تھوڑے سارے سین ہون گے۔ سارے۔ دیکھو جی، اک لمحہ وی کوئی بور نہیں ہوئے گا۔ اچھا، وچ کوئی سین انگلش فلم والا ہوئے گا، اوہ جیہڑا ہوندا وا، لڑائی؟ Wrestling, wrestling. Wrestling دے دو سین آ۔ اچھا۔ ہاں جی، اوہ ہیرو ٹی وی تے دیکھ رہیا وا، چاہ والی دکان تے بیٹھا، اوتھے بہہ کے دیکھ رہیا۔ چاہ والی دکان تے؟ ہاں جی۔ اچھا۔ ایہہ سین آ نا، پارٹیاں دو مل رہیاں چاہ والی دکان تے، بیک گراؤنڈ چ سین جیہڑا چل رہیا، اوہ ریسلنگ لگی ٹی وی تے۔ اچھا، اینڈ کی بنایا ایہدا؟ اینڈ بن گیا، اینڈ۔ اوہ یار، مطلب فلم دا آخر تے ہیرو مردا، ولن مردا، کنے قتل و غارتاں، کلاشنکوفاں، کوئی وڈیاں گناں، اسلحہ کیہڑا یوز کیتا؟ تھک۔ ایداں مار دیندا۔ اوہ جیہڑی ٹرمینیٹر چ گن نہیں انج چلدی، نال بیلٹ چل رہیا ہوندا۔ یار، ایہہ ہیگا ایہدی بولی، اوہ جیہڑی ٹرمینیٹر چ ہے، ایہدی بولی ہیگی اے فلماں دی؟ ایہی آسکر لیاؤن والیاں بولیاں بھا جی۔ اوئے، اکثر اس دنیا میں انجانے ملتے ہیں، ٹھہر جا۔ صحیح گل آ۔ اچھا، توں سنگھم مہنگی آ، توں غریب آدمی، توں چنگم بنا لے۔ اوہ سوکھی آ تینوں۔ ہن تے بن گئی آ۔ اچھا، ایہہ تے گھرانہ گلوکار آ تے آپ اگوں سنگھم بنیا۔ کسے نے پچھیا، "تیرا پورا ناں کی؟" کہندا، "سنگھم مہدی۔" بس، مہدی صاحب توں نا اوہ ہو کے متاثر۔ چلو، سنگھم نگم تے نہیں نا کہیا۔ آہ، ایہہ وی گل صحیح اے۔ تسیں سارے وچ ایہنوں نہیں کوئی رول دینا؟ نہیں، میں نہیں فلماں چ کم۔ توں ایہنوں ایداں ای رول دینا، مینوں لگدا۔ اچھا یار، مینوں نا چاولاں دی خوشبو آ رہی، قسم۔ اچھا، ایہہ پہلاں فلم the track. دیکھدا سین وی ہے۔ یار، ایہدے بعد دل کرے فل شوٹ چل رہیا تے ایہنوں انج کر کے کسے چیز دی خوشبو آئی تے ہیرو گیا۔ ایہہ بندے مگر گئے نیں، توں قناتاں دے نال بیٹھا تھلے برکیاں کھا رہیا۔ ایہو جیہے ہیرو نوں لے کے تے کوئی دربار والا سین نہیں کردا، اوتھے ٹکدے نہیں، لنگر والی لائن چ وڑیا۔ فیصل، توں اگر فلم بناویں، کداں دی بنائیں گا؟ اوہ ساری رومانٹک۔ رومانٹک، ہاں، مینوں تیرے پتا سی حساب دا۔ اوہ رومانٹک، کیونکہ میں لڑائی جھگڑے والا۔ رومانٹک والے سارے کریکٹر اوہدے کول اپنے ہیگے۔ ٹھیک اے، ہیرو جیہڑا ہیگا، ہیرو اوہدے وچ جیہڑا ہوئے گا، ماڑا جیہا لنگڑا کے ٹردا ہوئے گا۔ بس باہروں لینا اوہنے۔ نہیں، نہیں، ماڑا جیہا لنگڑا کے ٹردا ہوئے گا۔ اچھا۔ فلم استاد جی اچھی لگ رہی۔ گل سنو، اک منٹ ٹھہر جاؤ۔ مینوں لگ رہیا اے، مینوں لگ رہیا فلم بہت اچھی کوئی چل رہی اے۔ نہیں، نہیں، ہیرو دی کھبی لت دے وچ پلیٹاں پئیاں ہون گیاں۔ اچھا۔ آہو۔ ٹھیک اے، تے کوئی رولا نہیں۔ کیہڑیاں؟ کلچ؟ نہیں، صرف لنگڑا نہیں چلے گا، پلیٹاں توں بغیر والا، پلیٹ لیس۔ نہیں، نہیں، پلیٹ لیس نہیں چلنا استاد جی۔ جیہڑا جینوئن یار، میں تینوں ایسا ہیرو دیاں گا، توں اوہنوں کہیں گا نا کھبی ول ہو جا، کھبی ول ہو جائے گا، توں اوہنوں کہیں گا سجی ول ہو جا، سجی ول ہو جائے گا۔ تینوں میں مکس ہیرو دیاں گا۔ ہر لت لنگڑا ہیرو۔ ہاں۔ آہو، لنگڑا ہیرو۔ اک لت چلیا ہیرو دیاں گا تینوں۔ تے جیہڑی فلم دی ہیروئن اے، اوہنوں کھبی سائیڈ تے فالج اے۔ ہیروئن نوں؟ آہو۔ اچھا، ہیرو دی کیہڑی لت خراب آ؟ اوہدی سجی۔ ٹھیک ہو گیا۔ تے ہیروئن دی اوہنوں فالج۔ ایہہ بہانے نال پھپھو دا وی حساب لاؤن ڈئے۔ فلم دے ذریعے علاج کرا رہیا اے۔ میں تینوں کوئی ٹرائی دیاں تھوڑی جیہی، اگر توں کہنا تے۔ ایتھے بہہ کے دوو ہاں ٹرائی۔ ویسے میں ڈر ای لگا رہندا تہاڈے کول، جدوں مرضی۔ ایدھر میں مختلف بندیاں دیاں توراں دکھاواں، ذرا ویکھیں۔ مختلف توراں چیک کریں بندیاں دیاں، تے اوہنوں لگے گا آہو ایداں اوہ تردا۔ ایہہ ہن اک بندے تردے نیں، ایہہ دیکھیں۔ سلمان خان ٹائپ۔ نہیں، نہیں، آہ نارمل تہاڈی زندگی چ ہون گے۔ نظر آؤندے نیں۔ ہاں، اک بندے تردے آ کردے نیں۔ آہو، آہو۔ ہے نا؟ میرا اک دوست سی، اوہ انج ٹردا سی، جیہنوں میں دساں۔ قسمیں بئی، اوہ انج ٹردا سی۔ بڑے اک دور سی استاد جی، میں کوئی 250-300 بندے دیاں ٹوراں یاد کیتیاں سی۔ جینوئن۔ اک استاد جی، اوہ موڈھا نیواں، اک اچا رکھ کے وی ٹردے۔ اوہ کئی ٹردے نا ایہہ کر کے۔ لیکن صحیح دماغ خراب کیتا سنجے دت صاحب نے۔ ہاں۔ بڑی عوام دا دماغ خراب کیتا استاد جی، فلم ویکھ کے نا۔ یار، اوہ کی یار فلم آئی اے جیہڑی نویں؟ واستو؟ نہیں، نہیں، اوہدی نمک حرام۔ رنبیر دی۔ تے اوہدی اینیمل۔ اینیمل۔ اکو ای ڈائیلاگ میں کروڑ واری سنیا اوہدا یار۔ جدوں اوہ کہندا نہیں کہ پاپا وہ کرتے ہیں وہ شوٹ، اوہ چھوٹا پرومو دے وچ۔ ہاں۔ کہندا بیٹا، تے اوہ ہن سگرٹ لا کے نا لائٹر سٹ کے کہندا، بیٹا، کہندا، کی کہندا، آواز آ رہی ہے، بہرا نہیں ہوں میں۔ اوئے استاد، اوہنے کس ایکسپریشن نال کہیا اوہ۔ سن رہا ہوں، کہندا، بہرا نہیں ہوں میں۔ تے اوہدا پیو انیل کپور ہوندا نا، آپ اوہ بیٹا ہوندا۔ کہندا، میری زندگی دا اک دن واپس کر دیو بس، اوہ جدوں ایداں ایداں سی تے اسیں ٹور تے جانا تے تسیں کہیا نہیں جانا۔ چل کہندا، ہن توں بیٹا، میں باپ، تے پاپا تسیں مینوں ایہہ کہنا وا۔ منگ میرے کولوں۔ کہ میرے کول کوئی چیز منگ تے میں پاپا واں۔ استاد جی، انیل کپور اوہنوں کہندا، بیٹا، اے پاپا، اوہ پاپا بنیا نا، ہن سگرٹ لا کہندا، پاپا، ایدھر جاندا، کہندا، پاپا، پاپا، اوئے، اس توں بعد اوہ کریکٹر کہندا، سن رہا ہوں، بہرا نہیں ہوں میں۔ اوئے میرے مولا، لاسٹ ای اوہ۔ توبہ کراتی اوہنے۔ اوئے۔ اکو ای ڈائیلاگ۔ اوئے ہوئے۔ پیو نوں کہندا، یعنی آپ پیو بنیا ہوندا۔ بہت۔ استاد جی، اوہدا خون تے چیک کرو، اوہدا خون، پانی، اگ، سارا کجھ تے آرٹسٹاں دے گھراں دا۔ بہت اچھا۔ ماں، پیو، دادا، چاچا، تایا، نانا۔ جداں اودھر کپور فیملی اے نا، ایداں ای ہن ایدھر ضرور فیملی بننی اے۔ لیکن استاد جی ویکھو نا، اوہناں نے وی ویکھو نا، اپنے یعنی کہ جی اگے لیاندے ہیگے نیں، باقی نہیں، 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 نہیں۔ ٹیلنٹ ای نہیں آیا۔ ٹیلنٹ نہیں، نہیں یار، اوہ استاد جی کی سارے ای آئے۔ او بھائی، سارے ای آئے نیں۔ اوہناں توں علاوہ 1000 آرٹسٹ آئے نیں۔ آئے نیں۔ سارے ای اوہ نہیں سی۔ مینوں نہیں چانس دتا، اوہنوں نہیں چانس دتا۔ ایڈا اچھا ایکٹر اے، آفتاب صاحب تعریفاں کردے نیں، سارے تعریفاں، ایہنوں وچارے نوں چانس نہیں ملیا اجے تک۔ یار، اودوں دی فیصل گل کردا، توں کی وچ پھک پاؤنا شروع کر دینا؟ گل لنک دی تے کرنا۔ او 26 کروڑ روپیہ۔ او یار، اس دور دی گل کرنے اسیں کہ سارے، ایہنوں کتھوں چانس دے دیندے او؟ ہن دی گل میں کرن ڈیا استاد جی۔ ہن کی ایہنوں چانس دینا؟ 26 کروڑ روپیہ کون لاوے فلم تے؟ اوہ اپنے منڈے نوں رکھ لینے۔ یار، اسیں فلم بنا سکدے آں، تہانوں پتا؟ ہاں جی استاد۔ تسیں تھوڑے جیہے بندے دے پتر بن جاؤ نا، بہہ کے لکھو، سین لکھو، شاٹ لکھو، ساڈے کول کیمرے، اسیں پوری فلم بنا سکدے آں، لیکن نہیں نا تسیں بناؤندے۔ فرید، دسیں کنیاں سٹوریاں۔ بس کر دے یار فیصل، میں نہ کر گل کریا کر۔ استاد جی، میں دو سٹوریاں دسیاں فرید نوں، ساریاں سپر ہٹ جے۔ کمال دیاں سٹوریاں نیں استاد جی، تسیں صرف ذہن، پتا کی گل، میں نا ایویں کھپاندا نہیں اپنا آپ۔ راج کپور صاحب فلم انڈسٹری دے وچ بھائیں اک جن سی۔ اچھا جی۔ ہاں جی۔ بلا۔ بلا۔ جیہنوں اوہناں نے کہنا کہ اوہنوں بلا، اوہ ای آیا بس۔ جیہنوں اوہناں نے کہنا نہ بلا، اوہنوں کسے نے وی نہیں بلایا۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ استاد جی، کمپیریزن کیتا جے دلیپ صاحب دا تے راج کپور صاحب دا۔ نہیں، نہیں، ایہہ بیوقوفی اے۔ کیوں؟ نہیں، نہیں۔ میرے نال کر لو، دلیپ صاحب دا۔ راج کپور صاحب بڑے اچھے ایکٹر سی، دلیپ صاحب بڑے اچھے سی۔ ایہہ بیوقوفی نوں کوئی بندے، مہدی حسن وڈا سنگر اے کہ غلام علی وڈا سنگر اے، ایہہ بیوقوفی اے۔ میں تے اک چھوٹی جیہی گل کہاں گا کہ سارے فیصلے تسیں میری فلم ویکھن توں بعد کریو کہ کون وڈا آرٹسٹ، کون وڈا اداکار، کون وڈا ولن۔ فلم بعد چ وکھائیں، پہلے اکھاں تے وکھا دے سانوں۔ جی، میری اینی مجال ای نہیں اے، ماڑا بندہ واں۔ او نہیں، اوہ ویسے عینک لا کے کہنا ایڈا توں۔ مینوں لگدا اے کتے سویرے نا ایہنے سگرٹ لایا، ایہدے بھروٹے سڑ گئے، ایہہ اوہ لکو رہیا اے۔ اکثر ہوندا نا ایداں، بندے سگرٹ لاؤندے، بھروٹے سڑ جاندے اکثر۔ سر، ایہہ پرسنیلٹی دیاں گیماں نیں۔ ہن میں مطلب کہ فلم انڈسٹری دا بندہ ہو گیا، ہن مینوں ذرا لک وائز اوکے رہنا پینا۔ ہاں، لک اچھی کرو تے سمیل وی اچھی کرو نا۔ لک تے اوہدے کول بہت آ، وائز صرف چاہیدا ہوندا۔ وائز وی میں آں۔ وائز نے ساقی سے کر لی دوستی، یہ تو بڑی دلچسپ کہانی ہو گئی۔ استاد جی، ہیرو گھر جا کے کہندا، کھانا بنا۔ اوہ کہندے، کھانا بنیا، تیرے برتن نہیں لبھن ڈئے۔ اوہ لیدا۔ اوئے آہو۔ یار، جدوں فلم میری ہٹ ہو گئی، تسیں مگر مگر میرے پھرنا کہ مینوں کوئی رول دے، مینوں کوئی چانس دے۔ جدوں ہٹ ہو گئی تے فیر اسیں کاہتوں پھرنا؟ یار، ویسے سنگھم ٹائپ لگ رہیا۔ میں استاد ایہدے کولوں نا اوہ پیروڈی کرائی جا سکدی اے، میں سچی مچی کہہ رہیا۔ سنگھم فلم دی پیروڈی ایہدے کولوں کرائی جا سکدی اے۔ میرے کولوں کراؤ، میرے کولوں۔ ڈبگا ڈبا سنگھم سنگھم۔ میں تے باہوبلی بڑا اچھا بندا واں۔ یار، سنگھم دی پیروڈی کریے۔ ہاں۔ تھانے دا اک سین بنا کے تے اوہدے چ اوہ وی آئے گا۔ جیہڑا جدوں آؤندا نہیں اوہ کی پرکاش راج؟ ہاں۔ اوہ جدوں آؤندا نہیں اندر، کہندا معمولی غنڈہ، کہندا تسیں کیوں اکٹھے ہو گئے؟ معمولی سا غنڈہ، کہندا ہنے چل جانا، جاؤ۔ اوہ کہندا اے، ہے نا؟ بہت وڈا ایکٹر استاد جی۔ نہیں، نہیں، اوہ تاں استاد جی ایہدے کول بنا سکدے، ایہدا لگ رہیا فیس۔ ناظرین، دسو ذرا، لگ نہیں رہیا سنگھم ٹائپ؟ صرف ایہدا استاد جی رنگ دا مطلب۔ نہیں، نہیں، صحیح، ایداں دا ای اوہ وی۔ نہیں، نہیں، میں کہیا رنگ تھوڑا ایہدا صاف ہوئے نا تے ایہہ فیر وی ماٹھا ای لگنا۔ موٹر سائیکل اے نا۔ اج وی کاجل دیاں مس کالاں آندیاں مینوں۔ ہیں؟ اج وی۔ میں ہن بلاک چ سٹی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، میں اجے میرے اگے کچھ وی نہیں اے، میں کی سمجھدا اوہنوں؟ اجے توں ٹھہر جا، اجے تیرا ٹائم نہیں آیا۔ ریلیز توں بعد اپنا ٹائم۔ ہاں، اچھا جی۔ ہاں جی۔ اچھا، ستا ہوندا وا ہیرو تے رالاں وگنیاں ہوندیاں۔ ریلیز توں بعد ویسے ای بندے دی بس ہو جاندی اے کہ بھئی اینی فلم بنائی، ہن کی کرنا۔ واقعی صحیح گل۔ لیکن میں لگدا کہ میں لیٹ ای ریلیز کرنی اے، کیونکہ فنڈز مختصر ہیں تو ذرا دیر لگ جائے گی۔ اچھا۔ توں کوئی فنڈ باہروں منگائے نیں جینوئن، تدی فلم تیری لیٹ ریلیز ہو رہی۔ استاد جی سنگھم بنیا، پچھوں کوئی جھگے نال چنگم لا گیا بھائی۔ اچھا، اوہنے سنگھم توں چنگم کیہا۔ بہت اچھا اے، میں سین رکھاں گا اپنی فلم چ۔ اچھا۔ رکھیں۔ بلکہ میں تینوں دسدا واں، ہیرو جا رہیا، پچھوں کسے نے نا ورقہ پاڑیا درمیان چوں، ہاں جی۔ تے اوہدی قمیض پھڑ کے نا انج اتے چڑھا گیا، تے اوہدی پوچھ ٹائپ بنی۔ تے پچھوں بیک گراؤنڈ آ رہیا، سنگھم، سنگھم۔ ایہہ بالکل صحیح گل۔ ہاں۔ اچھا، ہیروئن پاکستان چوں لوو گے یا انڈیا توں؟ ستیانہ روڈ توں۔ ہیں؟ ستیانہ روڈ توں۔ ستیانہ روڈ دے ہیرو بہت چنگے ہوندے نیں۔ نہیں، ہیروئن استاد جی۔ یار، مینوں علاقہ دسیں، میں جگت کرنی۔ ہن تیرے علاقے دا نہیں پتا۔ میں نہیں دسدا۔ نہیں، پاکستان توں یا انڈیا توں؟ کچی آبادی چوں۔ پاکستان چوں۔ کیہڑے علاقے چوں؟ استاد جی، علاقے دا ایہدے نال کی کنسرن آ؟ اوہنے کہیا نہیں ستیانہ روڈ، ایہناں نوں پورا محلہ دس، گلی نمبر دس تے مکان نمبر وی دس دے۔ ستیانہ روڈ تے ہیرو نہیں صحیح آؤندے۔ اوتھے اک میں تینوں دکان دساں گا، اوتھوں بہت اعلیٰ ہیرو ملدے۔ اوئے، اوہ ہن بند کر کے چھڈ گئے اوہ۔ نہیں، نہیں استاد جی، اوہ ہالے وی گھر کم کردے بیٹھک چ۔ ہیروئن چاہیے۔ اوہنوں تسیں کہنا نا صحیح ہیرو دینا، اوہ پچھوں لیا کے دے گا تہانوں کمرے چوں۔ استاد جی نہیں، اوہ کتے رولا بنیا، پولیس والیاں نے، اوہنے ہفتہ نہیں دتا تے اوہ ہیرو بناؤنے چھڈ تے۔ ہیرو چک کے لے گئے سارے۔ ہاں جی۔ اوہنے ہیرو اگے لائے سی سڑک توں، کنے بلدیہ والے لے گئے چک کے۔ اوہدے نال سانچے وی ٹٹ گئے۔ استاد جی، ہیروئن چاہیدی اے، آپاں پہلے آڈیشن لاں گے، فیر سلیکٹ کراں گے۔ ہاں۔ ٹھیک اے نا؟ صحیح، صحیح، صحیح۔ نہیں، نہیں، اوہ تاں ہیروآں دا کم بندے دا گھٹ گیا۔ ہن چھوٹے چھوٹے ولن رکھ کے ویچدا بس۔ پھٹے تے ولن ویچدا چھوٹے چھوٹے رکھ کے۔ استاد جی نے ہیرو لیاندا، اوہنے ساری فلم اپنی USB چ کر کے نکل گیا۔ ایہہ ایتھے لبھدا پھر۔ استاد جی، توں پتا کی کریں، تینوں میں اک ڈائیلاگ دسدا۔ ٹھیک۔ توں ہیرو دا دشمن آ، ٹھیک اے جی؟ توں سائیکل تے آ رہیا۔ اوکے۔ ہیرو نے تیرا سائیکل پھڑیا، پچھوں سارا اوہدا تباہ کر دتا، پچھلا حصہ، گدی توں پچھلا حصہ۔ مرگھاٹ مرگھوٹ۔ ہاں، تے توں کھپ پاؤنی اس توں بعد، توں کہنا جی ہیرو نے میرا کیریئر برباد کر دتا۔ تے کیریئر ہتھ چ پھڑ کے توں ویلڈنگ والی دکان تے کھلوتا ہونا۔ توں کہنا ہیرو نے میرا کیریئر تباہ کر دتا۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، گیم شو کھیڈیے ہن؟ کھیڈیے استاد جی۔ میری پر استاد جی فلم پوری کروا دیو، تہاڈے سر تے ای اے۔ اچھا یار، کروا۔ تیرا اللہ کرے سین ای کوئی ایسا نکل آوے بھئی ایکٹنگ والا ہووے۔ چلو ٹھیک۔ تینوں اپنے تے ہیگا اینا کانفیڈنس کہ بھئی توں اچھا ہیرو بن جائیں گا؟ نہیں، نہیں، اوہ نہیں، ایہنے کالا کروایا، اوہدی وجہ تے کانفیڈنٹ۔ مینوں نہیں اینا کانفیڈنس، اونج محلے چ بڈھیاں گلاں کرن ڈئیاں سی کہ گجر ہیرو لگدا۔ میں فیر کی، تہانوں پتا فیر۔ ہاں، صحیح گل۔ مائیاں سیانیاں دی گل مننی چاہیدی۔ گجر اے نا طبیعت۔ خواجے دیاں گواہ مائیاں۔ صحیح گل۔ گجر دیاں گواہ مائیاں۔ آہو، گجر دیاں گواہ اوہدیاں ای محلے دار۔ چل بھئی، سب توں پہلے توں دس بھئی، نمبر دس۔ استاد جی، نمبر؟ 5 نمبر لے میری من۔ 5 نمبر۔ 7 اوئے، 7۔ 7۔ جا تینوں کہہ تا ای۔ 7۔ جی، 5 نمبر کر دیو، چلو یار۔ ویکھیا نا، مننی تے ہے نا۔ اوہ کوئی سوکھی ہووے یا اللہ کوئی۔ اوہو، ایہہ کی لکھیا یار، غلط گل آ۔ اپنے آپ کی بے عزتی کرنی اے۔ اوئے۔ پر نا، ایہہ پتا کی، نو لمٹس گیم ہیگی اے، ایہدے وچ تسیں ایہہ نہیں سمجھنا کہ ایہہ کی گل تے ایہہ کی گل تے ایہہ کی گل۔ ایہہ ہونی بے عزتی اے میری، جدھروں وی ہو جائے، ہن میں حساب لا۔ پر اپنی آپ کر لوو۔ چلے۔ سارے جو کردے نیں، ایہنے کیوں؟ استاد جی، میں ہن آپ کرنی اے اپنی بے عزتی۔ اب ایتھے آ کے کر۔ استاد جی، دس وی دیو، کدی میں کیتی نہیں۔ لوکاں دی کیتی، کدی میں اپنے آپ دی نہیں۔ چل، چل، اوتھے کھلو۔ چل کر، اسیں دساں گے تینوں۔ یار، جداں لوکی تیری کردے نا، اوداں ای توں اپنی کرنی۔ اپنی فل بے عزتی کرنی اے، اپنے بارے چ فل گھٹیا الفاظ بولنے۔ منافقت کرنی اے اپنے آپ۔ ہاں، چل۔ گالاں کڈھنیاں اپنے آپ نوں۔ گالاں نہیں کڈھنیاں۔ گالاں کڈھنیاں۔ یار، ایہہ ویسے فیصل دا نکلدا نا، فیصل نے اوریجنل کرنا سی۔ رنگ توں۔ میں کہندا دے دیو استاد مینوں۔ فیصل دا نکلدا تے ایہنے کلے نے نہیں، اسیں وی کرنی سی۔ توں رہن دے، چل۔ چل، چل۔ شروع آ ہسنا ای جتھے مینوں بے عزتی والا۔ چل، چل۔ یار، ویسے نا، فیصل بھائی، دُر فٹے منہ آ میرا۔ ہاں یار۔ کہ نہیں؟ ہاں، ایہہ تے ہے وا۔ استاد جی دا میرے تے۔ یار، صحیح گل اے، ہاں۔ صحیح۔ کوئی ہووے کوئی چنگا تے ڈب کے مر جے میرے مگر۔ اوئے ہوئے۔ صحیح گل اے۔ نہیں، ہے ای نہیں کوئی۔ ایہہ بستی تے نہیں اے۔ یار، آہ میرا منہ ڈوئی وگرا لگن نہیں دے۔ ہاں۔ نہیں؟ گھٹیا ہے کہ تیرے؟ ہاں جی، ہسیا تھوڑا جیہا ایہنوں۔ اچھا، تے ہسے نوں کی کراں ہن میں؟ استاد جی، فیر ایہی۔ بستی کرنا بئی میں بڑا چول آدمی آں، میرے ورگا محلے چ گھٹیا بندہ کوئی۔ میرے وگرا کوئی گھٹیا بندہ نہیں، کوئی نحس بندہ نہیں میرے وگرا، میں بڑا چول بندہ واں، نیچ، کلین۔ یار، ایہنے سارا کجھ۔ اچھا۔ اچھا۔ تھلے درجے دا بندہ واں۔ ماں پیو دا نافرمان۔ ہاں، نافرمان، بدتمیز، ہڈ حرام، سستی، نحسی، جاہل۔ جاہل، بیوقوف، مست، تھتھا۔ ٹھیک اے، لے، مست۔ گالاں نہ کڈھن لگ۔ ٹھیک، ٹھیک۔ اوہ رہندا ہونا گندی گٹر دا گندا کیڑا، اوہ کیا؟ اوہ وی کہہ۔ میرے وگرا استاد جی کوئی کیڑا ای نہیں زمانے۔ گندے گٹر دا گندا کیڑا۔ گندے گٹر دا، اس توں وی گندے گٹر دا کوئی۔ ہاں، پیو دا نافرمان۔ پیو دا فرمان۔ کی کہندا؟ پیو دا فرمان کہندا۔ ہور دس، ہیں؟ گندا انڈا، گندا۔ گندا انڈا۔ تھو تھو ہوئی پئی۔ ہاں، ڈبل گندا انڈا، دو گلیاں والا۔ میرا خاندانی گندا انڈا، خاندانی گندا۔ یار، اوہ ہے ای توں چول آ۔ چول استاد جی، چول۔ توں ایسا لعنتی آدمی، تیرا فٹے منہ۔ دُر فٹے منہ تیرا۔ مر جا ڈب کے۔ گندا خاندان، زندگی تے۔ استاد جی، ایہہ مینوں دسن دے آ کہ مینوں لگدا جینوئن کہن لگ پئے استاد جی مینوں۔ آہو۔ لے جینوئن۔ تینوں ہن پتہ لگا؟ پرفارمنس اے یار، what a نہیں، مک گیا وا، مک گیا وا۔ ہاں، واہ، واہ، واہ۔ اور زبردست۔ جو بولیا حق سچ بولیا، ہاں۔ بڑی گل۔ مک گیا وا، ہن نہ کہیں کوئی۔ چل، چل، چلو اگلا، اگلا، سنگھم صاحب۔ ہاں جی۔ سنگھم۔ سنگھم صاحب، ذرا ایدھر دسنا کیہڑا؟ استاد جی، ایہہ سنگھم نوں آ میرے ولوں نا 100 روپیہ دے دیو، ایہنوں کہو نہا کے آیا کرے، اللہ معاف کرے۔ ایہہ کیہڑا سنگھم آ؟ ایہہ لے بھائی سنگھم، ایہہ لے۔ لیکس لائیں، لیکس اوہناں نال ذرا مار۔ چل یار، نال ہوا۔ 7 نمبر نکال بھائی۔ اوکے۔ اوتھے ہو سکدا نچنا پے جے۔ اپنے سر میں چھتر مارنا تو نہیں؟ وائٹ بورڈ پر اپنی بیوی کی تصویر بنائیں یا محبوبہ کی۔ اج بنے گی۔ اوئے یار۔ لو جی ناظرین، گل ایہہ اے، جیہڑا جیہڑا بندہ جنی جنی اپنی وائف نال محبت کردا نا، پتہ لگ جائے گا۔ اپنی اپنی وائف دی تصویر بناؤنی اے اپنے ہتھاں دے نال۔ 1 منٹ ٹائم ہیگا۔ اگوں گیم چھڈ دینے آں، اگوں سارے چارے تسیں پہلے ایہہ بناؤ، باقی گیم بعد چ کراں گے۔ لیاؤ یار، ذرا پیپر دئیں۔ استاد جی، میں دیکھی نہیں اپنی، میری شادی نہیں ہوئی وائف دی، میں ایہدے والی دی بنا دوں۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے استاد جی۔ یار۔ بھرجائی دی نہیں بناؤنی۔ ہاں جی۔ توں جداں دی سوچی اے نا، اچھا، کہ انج دی میری بیوی ہووے، ہاں جی، جیہڑی تیرے خیالاں چ آ، اوہ بنا دئیں۔ Okay, okay. بھائی جان، اٹھو ذرا 1 منٹ، اٹھ کے نا اوہ بیک سائیڈ تے بناؤ، توں سارے ویکھ لین گے۔ اکدم سانوں وکھاؤنی اے تسیں۔ چلو۔ میری عزت آ، اسیں کاہتوں یار ایداں؟ چلو جی۔ اوہ جیہڑی مر گئی سی، اوہدی نہ بنائیں۔ مینوں ایہہ ڈر پیا 1 منٹ the time آ۔ کوئی پچھان کے مینوں کٹن نہ لگ۔ چل جلدی جلدی بنا تے سدھا لیا کے مینوں پھڑا دینی اے انج الٹی کر کے۔ ٹھیک۔ چلو ٹھیک۔ لو جی، تینوں کی لگ رہیا اے؟ مطلب توں آرٹسٹ اچھا بنا لیں گا تصویر؟ استاد جی نے۔ استاد جی، میں ایداں دی تصویر بناواں گا یا کیونکہ میں بہت محبت کرنا اپنی بیوی نال۔ اچھا۔ تے میں اوس حساب نال بناواں گا کہ اوہدے نین مطلب تیرے تے انج کر کے اکھاں دے اگے آ، توں تے صرف انج اکھاں بند کر کے وی بنا۔ بڑے آرٹسٹ ایسے آ، اکھاں بند کر کے تصویر بناؤندے۔ چیلنج نا۔ پتہ تینوں کس کس آرٹسٹ دی تصویر اکھاں بند کر کے آرٹسٹاں نے بنائی؟ عمران خان۔ سلطان راہی صاحب۔ سینمے دے پینٹر نہیں ہوندے؟ اینی کو سلطان راہی صاحب دی اوہناں نے تصویر بنائی، اکھاں تے پٹی بنھ کے وی اوہناں نے بنا تی۔ استاد جی، مینوں نا بیسک مصوری دا بڑا شوق بچپن چ رہیا، پورٹریٹ۔ پورٹریٹ۔ پورٹریٹ میں نا بناؤندا سی استاد جی۔ صحیح گل اے، صحیح گل۔ ایہہ شروع توں مصوری دا شوق؟ کچی پنسل دے نال استاد جی، میں نا، تسیں چاہ پیندے ہو نا، انج تسیں چاہ دا کپ بھرنا تے میں بنا لینی تصویر۔ کنی دیر چ؟ چاہ دا کپ پیندیاں پیندیاں۔ تے میں انج پینا نہیں؟ نہیں نہیں، تسیں انج رکھنا نا پہلے۔ لیا یار راجا۔ ٹھیک۔ نہیں، چاہ اوہ ڈلھدی، جے ڈلھ گئی تے اوہ ڈلھدی وی وکھاؤ گے؟ کیہڑا پانی؟ کیہڑا پانی؟ ایہنے جگت مارنی، میں نہیں پینا۔ ایہنے جگت مارنی۔ او یار، کوئی نہیں، کنی کو مار لوگا، مارن دے۔ میں سنگھم نوں دسنا ای۔ اوہ پچھے۔ میں پینا یار، میں بھائی۔ آ مینوں دے۔ پیا، پیا یار، اوہنے اپنی گھر دی دی تصویر بناؤنی املی۔ ایہناں دی؟ ہاں جی۔ اوہ تاں ٹرک پچھے نہیں ہوندی؟ اوئے، اوہ ایوب خان دی ہوندی اے۔ اچھا۔ اوہ ایوب خان دی ہوندی۔ چل جا۔ ٹرک پچھے۔ آ جاؤ جی بھا جی، آ جاؤ۔ اوہو، چلو جی، بیٹھو جی بھا جی۔ Thank you بھا جی، thank you. بھا جی، نمبر وی دینے جیہدی سب توں اچھی بنی۔ ہاں۔ دانش۔ 10 چوں نمبر بھا جی۔ 10 ہی ملنا۔ نہیں، 10 چوں 10 لے، 10۔ تینوں زیرو مل گیا، بڑی گل۔ استاد جی، گل ایہہ ہے کہ صحیح کسے نے کہیا کہ جنہاں نوں سچی اپنی وائف نال محبت ہوندی نا، استاد جی، اوہ اکھاں بند کر کے وی اوہدی تصویر بنا لیندے نیں۔ کیا بات ہے یار۔ اور دانش نے دسیا وا کہ بئی مینوں واقعی محبت آ۔ اچھا جی۔ ہاں، بالکل۔ تے ناظرین، گل ایہہ ہے کہ اچھا، اسیں سمجھیا سی کہ کوئی ایہہ کیٹے میٹے مارے گا، لیکن سبحان اللہ۔ اچھا۔ بئی تحفہ تاں مکا۔ اوہدی اکھاں تے چیک کر۔ اوہ بھرجائی نوں ہیپاٹائٹس وی ہوئی۔ او یار، اوہدی اکھاں تے چیک۔ اوہ تیری آ تاں۔ یار، میرے کول نہیں ویکھی دا۔ دانش، بھرجائی انج دی آ۔ یار، اک اکھ اوہنے 80% بند کیتی آ، میم ویکھ رہی آ۔ اوہ بل دیاں تاں جی اٹاں بنا تیاں۔ اوہ دھمال پان ڈئی، انج وی کیتا۔ لو جی، ایہدی وائف چھڈو، پورے پاکستان چ کسے دی وائف نہ۔ اچھا، پتا کی ایہنے کیتا؟ ایہنے چار پنج وائفاں اکٹھیاں کر دتیاں۔ ایہہ جیہدیاں اکھاں نیں، اوہدے بل نہیں ہو سکدے۔ اچھا۔ نک ولوں تینوں فیصل دین چ آیا۔ میں ٹوٹل اپنے ولوں اپنی بڈھی دی تصویر بنائی، لیکن اوہ جو فیصل صاحب اکثر ذکر کردے ہوندے نا، اوس شخص دی بن گئی میرے کول۔ املی۔ گنگو۔ یار، توں اوہدیاں اکھاں تے چیک کر، اکھاں دوویں۔ اوئے، ہتھ انج کیتے ہوئے نیں۔ بھابی شوقین مذاق۔ ایہہ کی بنایا؟ ایہہ کی ہے؟ راک سٹار ہے۔ ہیں؟ ایہہ سٹائل کیتا ہویا ہے۔ اودھر سٹائل تے چیک کر۔ اچھا، تے ایدھروں دی کیہڑی بانہہ نکل رہی ہے؟ ایہہ لگدا کوئی پچھے وی کھلوتا ہے، اوہنے انج کر کے کیتا ہے۔ او میرے مولا۔ چلو یار۔ او میرے۔ آؤ جی۔ اوئے ہوئے۔ چل اوئے، توں آ ارے۔ کلیپ نہیں کروائی۔ بھا جی۔ یار واہ واہ۔ ایہنے بدلہ لیا جے کوئی بھابی کولوں۔ چل آ پھڑ، پینسل وی پھڑ۔ استاد جی، مینوں ٹائم ودھا دیو تھوڑا جیہا۔ چل توں کل بنا کے لے آ۔ جلدی، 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 جلدی۔ بھائی دانش صاحب، یار، اینا خوبصورت، ماشاءاللہ۔ اچھا، توں کداں دا، لیکن ایہہ ہوندی جوڑی، ایہہ اسماناں تے بندے آ۔ نہیں، قسمِ خدا دی۔ آہ تے ایتھے بنن والی نہیں جیہڑی ایہنے بنائی۔ میری نظراں چ ہر ٹائم اوہدا عکس رہندا وا تے میرے لئی کوئی مشکل نہیں مینوں لگی۔ یار، اس طرح عکس نہیں۔ یار، بہت نہیں، مطلب، بھابی، ہیں؟ کی گل آ؟ ٹرین تھلے آ گئی سی بھابی۔ آلریڈی بول، اللہ معافی دو، نک ایتھوں انج نوں گیا۔ نہیں، نہیں، اوہ انج دی نہیں، میرے کولوں ماڑی جیہی پنسل ایدھر اودھر ہو گئی ہے، اوہ اوکے۔ اچھا، چلو اللہ خیر کرے۔ بھابی تے انج کندھ نال چمڑی چھلی ہے نال۔ کہندا مینوں ڈر ہے پچھان کے کوئی مار نہ دیوے مینوں۔ سچ یار۔ ایہنوں ایہہ ڈر آ کہ ہن میں اپنی بڈھی نال باہر جاواں تے لوکی اوہ نہ کہن، "اوئے، اوئے بڈھی جیہدی سارے تصویر بنائی۔" اینا قریب چلا گیا، اللہ معافی دے۔ توبہ۔ نہیں تے بھابی ایہہ میرے خیال توں نا کتے پیر منہ تے رکھ کے لنگھ گیا تے اس توں فوراً بعد جیہڑی سی نا اوہ توں بنائی۔ نہ منو بھائی تسیں، میں حقیقت دے قریب تر کرن دی اپنے ولوں فل کوشش کیتی۔ جاؤ پچھے اتے لمے پے کے بنا۔ چل۔ استاد جی، 1 منٹ ذرا نا، اوہدے روپ دو تن آ۔ یار۔ اوئے، توں اوہدا نا اصل چہرہ بنا۔ جیہڑا کہندا نہیں، "اس کا اصل چہرہ تم نے ابھی نہیں دیکھا۔" استاد جی، وچ وچ ڈانسر وی آ نا۔ مینوں تے ایہہ ڈر آ، تصویر بناندا بناندا ویہڑے چ ہی نہ آ جاوے۔ اوئے! ہاں جی۔ کی رہ گیا؟ استاد جی، دھنی رہ گئی بس۔ اوئے، صاف بنا تصویر۔ یار، میری گل سن نا، کیہڑی تصویر چ دھنی ہوندی یار؟ استاد جی۔ اصل چ استاد جی، ایہدی شادی نہیں نا ہوئی، ایہنے خوبصورت بنانی تصویر۔ ہاں، صحیح گل ہے۔ ایہہ اپنے خیالاں چ جو دیکھ رہیا نا، اوہ بنائے گا میرے خیال نال۔ چل، جنی کو رہ گئی، کوئی نہیں، اسیں جنی کو بنی، اوتھوں ہی سمجھ جاں گے۔ آ جا۔ آہا، بہہ جا۔ اوئے۔ ایہہ نہیں لبھنی تینوں ایڈی سوہنی، مطلب کہ توں ہن چاہ رہیا کہ بھئی مینوں لبھے۔ ایہی عورت دا پاگلا ایہی ہوندا وا۔ وڈی رکھو خواہش، ویکھیں تیری مزہ آئے گا۔ اچھا، گلے وی مل رہی ہے کر کے، ہے نا؟ استاد جی، میں گیا واں۔ لو جی ناظرین، ون، ٹو، عباس دے خیالاں دی شہزادی۔ ہائے۔ واہ۔ ٹھیک اے جی، ایہہ آ لو۔ ٹھیک اے جی۔ ایہدا رشتہ کارٹون نیٹ ورک توں لبھنا۔ اوہ وی ٹھیک ہوندے آ۔ کہندا اوہدے تن چار روپ آ۔ اچھا، آہ تے باہواں وا۔ ہاں جی۔ تے آہ کی آ؟ آہ تاں جی اوہ نا، اوہنے اوہ کھلا پایا لباس۔ اگے اوہ پیا بس۔ آہ کی آ؟ آہ وہیل چیئر۔ تاں جی اوہ اتے اوہنے کمبل رکھیا وا، اوہ من فلم وانگوں اوہ اتے بیٹھی آ۔ یار، اوہدی تھنکنگ چیک کر۔ نہیں، نہیں، آہ وہیل چیئر آ؟ ہاں جی، تے اوہ جیہڑا کمبل جیہا تھلے نوں فولڈ ہویا۔ آہ جیہڑا؟ ہاں جی۔ ایہہ کمبل تے آہ کی چار پنج؟ ایہہ تاں جی اوہ جیہڑے اوہدے پہیے ہوندے آ وہیل چیئر۔ ایہہ کوئی تن تاوی بڈھی بنا لئی۔ اوہ جیہڑی اینج کر کے نہیں بنایا، اوہ پچھوں قمیض چوں۔ اچھا، وہیل چیئر تے کیوں بیٹھی اے؟ تاں جی اوہدیاں لتاں ٹٹ گئیاں وچاری دیاں۔ اوہ من فلم والا۔ ماما، تیرے کول بنیاں نہیں صحیح تے توں۔ نہیں، تینوں کہیا سی بڈھی بنا، توں تکڑ بنا تی۔ اچھا، تے ایہہ کی آ جیہڑا؟ تاں جی ایہہ متھا۔ تے آہ؟ ایہہ وال۔ ایہہ میں کٹنگ کیتے آ۔ تے آہ کی آ؟ ایہہ باہواں وا، تاں جی ہتھ پانا میں بھل گیا۔ شکر کر توں ہتھ نہیں بنائے، نہیں تے ایہدے نال ای ایہنے تیرا گلا گھٹ دینا سی۔ آ لے اک۔ ہاں جی، ہتھ ہو گئے تاں جی۔ سائیں، انگلاں تے سوہنیاں جیہیاں بناؤ۔ ہاں جی۔ لو جی۔ تاں جی اک تل رہ گیا سی۔ بھروٹے کتھے آ؟ بھروٹے وی رہ گئے سی تے تل وی تاں جی اک لا دیو کتے بندیا جیہی۔ بھروٹے اک پنچایت چ لتھ گئے سی۔ تاں جی میری صحیح بنی تصویر دی۔ ہاں، چلو۔ کلیپنگ اے۔ اوہ نہیں، اوہدے نالوں صحیح بنی بھا جی۔ بھا جی، گل ایہہ آ کہ دانش جیہڑا نا، دانش نالوں، میں تہانوں صحیح دساں، دانش نالوں ایہنے فیر وی صحیح بنائی۔ آہ دیکھ ہن۔ بھلیا نہیں ہو۔ تیرے، اچھا، دانش، آہ کی آ؟ ایہہ جھمکے پائے ہوئے نیں استاد جی۔ اوہ جھمکے بیٹے نوں۔ او یار، جھمکے انج کی آ؟ ہوا چلن ڈئی سی۔ ایہنے کتے پینگھ جھوٹدی دی بنائی جے۔ اوہ بالٹی دے کنڈے پائے استاد جی۔ اچھا یار، چلو۔ ہاں جی، فرید صاحب۔ فرید صاحب، تسیں ایدھر ایدھر دی نقل نہیں مارنی۔ تسیں اوہناں دیاں تصویراں دی نقل نہیں مارنی، تسیں ایتھے اصل مارنی اے۔ چلو جی، آ لو فرید صاحب۔ لے بئی، مینوں امید آ فرید جیہڑا نا ایہناں دوواں نالوں۔ فرید نے لگدا ساڈا دل جت لینا۔ لو جی، فیصل سوچ رہیا کہ میں کتھوں شروع کراں، اکھاں توں، ہونٹاں توں، کناں توں، والاں توں۔ واٹر کلر نہیں ہے نا، واٹر کلر ہوندے نا، واٹر کلر برش ہوندا استاد جی، اوہ اک طریقہ ہوندا اے، کیہڑا طریقہ؟ بھرجائی نوں نہ لے آئیے ایتھے۔ اوہدے ول ویکھ ویکھ کے بنا لا۔ سامنے ویکھ کے جیہڑی تصویر بنی۔ میں اکھاں بند کرنیاں تے اوہ میرے سامنے آ جاندی اے، ایہہ ویکھ۔ اوئے ہوئے۔ فیر کچھ پڑھدا تے ہو جاندی اے۔ نہ ایداں گلاں کر، ایہہ گھر دی پروگرام دیکھ لیا نا، اوہنے لڑ پینا تیرے نال۔ اگے تھوڑیاں ہوندیاں لڑائیاں استاد جی میریاں۔ یار بنا لا فرید، کنی کو دیر آ؟ بن گئی استاد جی، بن گئی۔ چل آ جا فیر۔ بھائی فیصل، تہاڈی لت چ درد آ، میں تہاڈے والی بنا داں گا، اوکے؟ فرید میرا خیال اوتھوں شروع کیتا جتھوں ایہہ رشتہ ویکھن گئے سی۔ مینوں لگدا اوتھوں شروع کیتا۔ بھرجائی ویسے وی بہت اچھی عادت دی۔ یار، اوئے ہوئے ہوئے ہوئے۔ استاد جی، بالکل جیویں ایکسرا نہیں ہوندا، اکھاں توں لاہ تی۔ اوئے ہوئے۔ فائنل۔ لو جی ناظرین، ایہہ باقی شو سارا ایہہ پچھن تے لگ جانا بئی آہ کی آ، آہ کی آ، آہ کی اے۔ ایہہ آ لو۔ اوہ کٹن وی نہیں۔ اوہ مار رہی۔ لو جی، ہن اسیں پچھدے آں۔ فرید صاحب، ایہہ ذرا تفصیل بیان کرو۔ ایہہ کون آ فرید صاحب؟ ایہہ میں جی۔ ایہہ کٹ رہی آ کہ لاکھ لاکھ کر رہی؟ اوہ جتی پھڑی۔ نہیں، ایہہ بازو آ؟ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ بالکل ٹھوڈی تے تھلیوں بازو کیہڑا جاندا ایتھوں؟ اچھا، ایہہ کی اے؟ ایہہ گلے دے وچ پایا نا پٹا۔ اچھا، ایہہ اگوں وال۔ ہاں جی، ایہہ وال نیں۔ ہتھ چ اوہنے کچھ پھڑیا یا؟ ہاں جی، ہاں جی، اڈی والی جتی۔ اچھا، ہن ایہہ کی اے؟ تسیں تھلڑا ہتھ نہیں پچھیا کتھے آ؟ آہو، دوجا ہتھ کتھے آ؟ میرے گریبان تے۔ آہ جیہڑا؟ ہاں جی۔ اچھا، اک ہتھ، یار، توں ایتھوں ہتھ چک لیندا یار۔ چلو، کوئی گل نہیں، اوہ جتھوں چکدی میں اوتھوں دسیا۔ ایدھرلا جیہڑا ہتھ آ، توں ایدھروں لے آؤندا ایں۔ راستہ تلاش کر رہے ہو۔ ایہہ کون نیں فرید صاحب تھلے؟ ایہہ ایدھرلی تصویر چ مینوں گالاں کڈھ رہی اے۔ ایہہ؟ ہاں جی۔ ایہہ توں آ؟ نہیں، نہیں، ایہہ اوہ آ۔ ایہہ؟ اودھر، ایدھر میں واں۔ آہ؟ ہاں جی۔ توں اپنے آپ نوں اینا نکا کیوں بناؤنا؟ لے جی، ہاں جی۔ اچھا، آہ جیہڑیاں لیکاں نیں، تینوں گالاں کڈھ رہی۔ ہاں جی۔ ہاں جی۔ اچھا، ایہہ تے ہن ایہہ کون آ؟ ایہہ بچے لے کے گھر چلی آ۔ اچھا، ماپیاں تے چلی لڑ کے۔ ہاں جی، لڑ کے۔ اچھا، یعنی ایہہ تنے اوہی آ؟ ہاں جی، اوہی آ۔ ایہہ یعنی کہ اوہنے تینوں پہلے کٹیا۔ ہاں جی، ہاں جی۔ اک ہتھ گریبان توں پھڑ کے۔ ہاں جی۔ تے آہ توں نکا جیہا۔ اس توں بعد دوجے سین دے وچ اوہنے تینوں چھڈ کے ایتھے دور کھلو کے فیر گالاں کڈھیاں نا۔ ہاں جی۔ گالاں کڈھ کے اوہنے تینوں کہیا بئی میں چلی پیکیاں دے، بچے لے کے، توں خصماں نوں کھا۔ ہاں جی۔ ایہہ اوہنے دوویں بچے پھڑے نیں، ہاں جی، تے پیکیاں دے چلی گئی۔ ہاں جی۔ تے ایہہ، اچھا، ہور؟ استاد جی نے سارے ای روپ بنا تے۔ اچھا یار، منہ تے کوئی سواد دا بنا دے۔ لو جی۔ استاد جی، اک میں سوال پچھنا، توں اپنے آپ نوں چھوٹا کیوں بنایا؟ یار، پتا کی؟ مظلوم بنیا۔ مظلوم۔ چلو جی، لو جی فیصل صاحب، فیصل حیران کر دے گا، پریشان کر دے گا سانوں ویکھن وچ۔ لے وی ہن ورقہ بھرے گا۔ فیصل صاحب، تسیں ایتھے کھلو کے نال نال ایدھر نوں منہ کر کے بنا لو۔ تھوڑی جیہی فیور کر دیو۔ ہاں جی۔ ہاں، ایتھے بہہ کے بنا لو۔ نہیں، نہیں۔ ہاں۔ ایتھے مٹھا نوں رکھنا۔ آہ، صرف گولائی میں بنانی اے اگوں۔ بس ٹھیک اے، گول۔ یار، ایتھے کھلو کے بنا لا توں۔ ہاں، ایتھے بنا لا بس۔ لو جی، ذرا گیس کرو فیصل کداں دی بنائے گا۔ فیصل بہت پیار کردا۔ ہاں جی، اوہنے شروع ای پیپر دے کنارے توں کیتا۔ نہیں، نہیں، بہت پیار۔ لو جی، ہن جیہڑے تہاڈے گھر دے شو ویکھ رہے ہوئے نا، تے تہانوں گھر جا کے پتہ لگے گا۔ نہیں، نہیں، دانش نے تے حق ادا کیتا وا۔ پیار اے نا فیر۔ صحیح گل اے۔ سب ایہی تے رشتے ہوندے آ، اینڈ تک چلنا جیہدے نال۔ میرے خیال چ استاد کہندا ایہہ تے رشتے ہوندے اینڈ تک چلن والے۔ ایہہ جیہڑی توں تصویر بنائی اے، گھنٹہ چلن والا نہیں ہیگا۔ زندگی دا ساتھی اے، ہن اسیں فیر نظراں توں اوجھل کداں کر سکدے فرید صاحب؟ زندگی دا یعنی۔ اچھا، دل کرے گھر جاوے، اوہنے ایہہ پروگرام دیکھ کے نا تے ایہدی اک بنا کے رکھی ہووے کہ تسیں میری تصویر بنائی سی، میں وی تہاڈی بنائی۔ ایہہ میرے نال ہونا۔ آہو۔ اچھا، ایہنے ہلے جیہڑی بنائی اے استاد جی، ہلے پراسیس ای اے نا ایہدی تے۔ ہاں۔ میں اوہنوں ٹھیک کر لاں گا۔ لت ٹھیک کرانی پینی۔ ہاں جی۔ نہیں۔ وہیل چیئر چھڈ کے نا ذرا کوئی پیر پور وی بنا۔ ہاں جی، استاد جی، لتاں پانیاں سی، تسیں ٹائم گھٹ دتا۔ میں لتاں فیر وہیل چیئر تے پا تیاں میں کہیا میری چھیتی بن جانی میں۔ نہیں، ایہہ تیرا واقعی دل، ویکھی اے کوئی یا ویسے کتے؟ نہیں، ذہن چ سی۔ ہاں جی، ذہن چ سی۔ اوہ میں سکیچ اتے بنا رہیا سی، استاد جی کہندے ٹائم تھوڑا، میں نال ای وہیل چیئر شروع۔ وہ تصویر تیری دل میں جس دن سے اتاری ہے، ہاں، صحیح۔ پھر تجھے سنگ لے کے نئے نئے رنگ لے کے سپنوں کی محفل میں۔ آئے ہائے ہائے، صحیح گل۔ یار، اوہدے خواباں چ جیہڑی شے آ رہی اوہنے اوہ۔ اک لڑکی جیہدا نام محبت۔ ہاں۔ شیو کمار بٹالوی۔ شیو کمار بٹالوی صاحب جیہڑے کہندے کڑی، اک کڑی۔ ہاں، گم سم ہے۔ ہاں۔ گم ہے، گم۔ اوہدے اس طرح، اوہدے اس طرح۔ ایہہ اوہ بنائی ایہنے۔ اچھا۔ لڑکی بڑی انجانی ہے بنائی ایہنے۔ ہاں۔ نہیں، ایہہ لڑکی بڑی ایویں awkward۔ پہچانی نہیں ہے۔ استاد جی، ایہنے بھلا کیہڑی کڑی بنائی؟ کڑیے دوپٹہ چھڈ میرا، اوہ والی۔ ایہہ اوہ منڈے نوں کہندی اے۔ ہاں، صحیح اے۔ اوہ فرید، تینوں میں کہیا بڈھی دی مطلب اک تصویر بناؤنی آ، توں پورے حالات بنا کے کر۔ میرے نال اصل توں لڑائی، کٹ۔ اچھا، تیرے جو ذہن چ ہیگا، توں اوہی بنایا وی جو تیرے نال ہوندا۔ نہیں، میں اک گل سوچی استاد جی، ایس توں اچھا بدلہ کوئی نہیں ہیگا جیہڑا شو چ لے لیا جائے۔ آ جاؤ، بس کرو۔ اوہ توں تے گھیچے ماچے ماردے تے لاگے لاگے چلے جانا۔ جنی دیر لا رہے، نال لگدا اک دو اوہدیاں سہیلیاں دی وی بنا رہے۔ اوہ دل کرے فیصل تصویر بناوے تے بھابی لڑ پوے وی ایہہ تے میری اوہ سہیلی اے۔ اینی چاہت رکھی توں۔ دھکے نال ای اوہدی تصویر لگن لگ پوے۔ فیصل صاحب، آ جاؤ، آ جا۔ اوہ مارکر ہوندے نا کتے صحیح ٹکے والے تے۔ مارکر ہوندے نیں کتے صحیح ٹکے والے۔ تے اوہدے نال کہندا میں مزید خراب کر دینی۔ تکھے تکھے نین نقش بنا رہے نا ذرا، اوہ اس لئی کہہ رہے۔ نمبر والی گل کہہ دو فیر اک وار۔ لیاؤ جی، بسم اللہ۔ اوہو، بہہ جا۔ سارے نیں صحیح استاد جی۔ بالکل یار۔ لو جی ناظرین، میں تہاڈے توں زیادہ دیر دور نہیں رکھ سکدا۔ بھابی، گل ایہہ آ بھین میریے، توں آپ ویکھ لئیں ہن۔ ایہہ آ دیکھ۔ اس تصویر نے مینوں عینک لاہن تے مجبور کرتا۔ ایہہ تے ورلڈ کپ لگا۔ بھابی آ جی کتے اپنا بچہ کھا گئی۔ اوہدے دند تے ویکھو۔ یار، مینوں ایہہ دس وی ایہہ کر کے کیہڑی بھابی ہوندی اے؟ نہیں، نہیں استاد جی، اوہ نا رون ڈئی اے۔ ایڈا برا۔ ایہہ تصویر سچ۔ نہیں، ایہہ کی اے؟ ایہہ گوڈیاں بھر بیٹھے میرے تھلے۔ ٹھیک اے۔ اوہ دوویں۔ او یار، ایہہ گوڈے آ؟ آہو۔ اچھا، انج کر کے۔ آہو۔ تے آہ کی اے؟ ایہہ دوویں ہتھ جوڑ کے انج کر کے نا گوڈیاں بھر بیٹھی تے معافی منگن ڈئی اے۔ گوڈے اودھر نوں بنا تے، معافی اودھر۔ گوڈے اودھر نوں جانے آ۔ گوڈے اے نوں آ، معافی اے نوں آ۔ ہائے ہائے استاد جی، جدوں انج گوڈیاں بھر، او جا معاف کر مینوں۔ نہیں، ایہہ گوڈیاں بھر دوویں بیٹھے تے معافی۔ ہاں، تے گوڈے وی اودھر، ہتھ وی اودھر، تیرے ماما گوڈے ایدھر آ تے ہتھ۔ اچھا، آہ گوڈے آ۔ آہو۔ اوکے، اوکے، پچھے پیر ٹائپ آ۔ ایداں ای تے۔ اوکے، اوکے، اوکے۔ ایہہ تھلے دو کون نیں؟ استاد جی، ایدھرلا میں واں تے ایہہ نال دا جیہڑا نا جیہنے مائیک پھڑے نیں، اوہ استاد جی نیں۔ اوئے۔ تے مینوں کاہتوں بنا تا؟ استاد جی، کیونکہ لڑائی پئی سیگی، اوہ کہندی سیگی کہ ڈرامے چھڈ، توں میری مننی، اپنے استاد دی مننی۔ آہ میرے ہتھ چ کی آ؟ ایہہ مائیک پھڑایا ہویا۔ Road show type? آہو۔ اک اودھر مائیک لگا۔ تیریاں باہواں کیوں وڈیاں چھوٹیاں نیں؟ ہیں؟ آہ تیریاں باہواں کیوں ایہہ نکی جیہی ایڈی وڈی؟ استاد جی، اوہ بیسک طور تے نا اودھروں مائیک تسیں مینوں پھڑان ڈئے او۔ اچھا، توں انج کیتا؟ ہاں، میں انج کیتا ہویا، اوہ انج اے۔ اچھا، استاد جی میکڈونلڈ والا بھالو بنایا جی۔ اوہ کی چکیا کی بھرجائی نے سر تے؟ کیہڑا؟ نہیں، نہیں، اوہ کنڈل پئے نیں والاں والے، قدرتی نیچرل آ اوہدے۔ ایہہ نیچرل آ اوہدے۔ کھجی جیہی تصویر اے۔ لو جی ناظرین، اک واری ذرا چیک کر لینا۔ ایہہ فرید صاحب نیں، ایہہ فیصل صاحب نیں جی۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ عباس صاحب۔ عباس نے ڈڈو جیہا بنایا ہویا۔ ٹھیک اے جی۔ یار، ایہہ ہی تصویر۔ تسیں دسنا وا سب توں اچھی کیہنے بنائی؟ قریب، نہیں، مطلب کہ ایہہ کہ سب توں ذرا مزیدار کیہنے تصویر بنائی اے، تسیں دسنا۔ ٹھیک اے جی۔ فرید نے استاد جی بنائی اے، ایہنے سچوایشن اوئے، ایہنے تے پوری فلم بنا تی اے۔ اللہ معافی دیوے۔ اپنا خیال رکھو ناظرین، thank you, love you. تے باقی گیماں اسیں کل فیر کھیلاں گے ان شاء اللہ تعالیٰ، کل والے شو چ کھیل لاں گے۔ اوکے، اللہ حافظ۔